ایہہ چھوہر کرو کی اے ساڈے نال؟ اج میں دو کھریاں سناؤں گا۔ نادیہ! ہاں جی ابو۔ بہو۔ جی ابو۔ نادیہ، ایہہ مینوں دس، جداں توں پرنی کے آئی آں۔ ہاں جی ابو۔ چار بسترے تے چار منجیاں۔ اچھا، ایہہ توں نال لے کے آئی آں۔ تیرے بھراواں آکھیا ای اسی ہر شے دیساں۔ کی دتا انہاں مڑ؟ کائی شے دتی؟ ابو، جیہڑا کجھ انہاں کول بندا، انہاں دتا اے مینوں۔ ہن اس توں ودھ کے تاں مینوں بیچارے نہ کجھ دے سکدے۔ باقی بھانڈا ٹنڈر تے او جتنے جوگے ہن، انہاں کیتا اے۔ جتنے جوگے ہن؟ ہاں جی۔ انہاں مینوں آکھیا ہویا ای، اسی واشنگ مشین دیساں اے، اسی فریج دیساں اے، اسی ٹی وی دیساں اے۔ او کئی چیزاں انہاں آکھیاں ہوئیاں تے میں معاف کر چھڈاں ہن تینوں؟ میری گل سن نادیہ، سامان لایا، چنگی گل اے، تے جیویں وسدے ولدے پئے آئے نا، انجے وسدے ولدے رہیے۔ جے سامان نوں نہ لے آونا، اج میرے نال پکی کر چا، سامان توں لے آونا یا نہیں لے آونا؟ ابو، میری گل سنو، ہک بھرا میرا شوہدا سجی مزدوری آلا اے۔ اچھا۔ دوئے دی چلو تھوڑی بالی نوکری اے، 25، 30 ہزار او کمیندا پیا مہینے دا۔ او بیچارہ مینوں کدوں جہیز دا سامان سارا لے کے دیوے؟ او جتنا جوگے ہن یا جتنا انہاں کولوں بندا، انہاں مینوں ٹوریا اے، اچھا۔ انہاں مینوں او سامان دتا اے ٹرن لگیاں۔ ہن میں انہاں نوں کی آکھاں بئی مینوں تسی کدوں باقی فرنیچر شرنیچر تے ایہہ او تیار شیار پوری کر کے دیو؟ میں تیرا کیہڑا ٹھیکہ لے لیا بئی او سامان ہن تینوں میں دیواں؟ کیوں دیواں؟ ابو، میں تہانوں کدوں آکھیا تسی مینوں سامان دیو؟ مینوں تاں چاہیدا اے نا بھائی، مینوں تے گھر دے وچ سامان چاہیدا اے۔ تے میں نادیہ سامان ایہہ لینا اے، بھاویں ایس کنوں سن تے بھاویں ایس کنوں سن۔ ابو، میری گل سنو، میرے بہوں کیرے بھرا ہن، یتیم بھرا ہن میرے، میرے بھرا اتنے جوگے نہیں ہن، تہانوں وی پتہ اے۔ میں انہاں نوں کیویں مجبور کراں تے کیویں میں انہاں دے اگے جا کے جہیز دا ذکر کراں؟ پچھے ویکھو، میں آپ دیہاڑیاں کر لیساں، دیہاڑیاں کر کے میں بنا لیساں، لیکن بھراواں نوں میں نہیں آکھ سکدی تے نہ میں کوئی بھراواں نوں آکھنا اے۔ اچھا۔ میرے بھراواں دا اگے بہت اوکھا گزارا اے۔ اچھا، جس ویلے ساری برادری بیٹھی آہی تے انہاں آکھیا جی فکر نہ کرو، ایہہ سامان اسی دیساں اے۔ اس ویلے کی انہاں دی عقل کوئی نہ آنو، کہ پاگل ہوئے ہوئے آنو، ہلکے ہوئے ہوئے آنو پرناون واسطے؟ ابو، میری گل سنو، او کوئی نہ پاگل ہوئے ہوئے، لیکن انہاں میرا فرض وی تاں ادا کرنا۔ جے ویکھیا جاوے تے تسی وی مینوں کوئی چیز نہیں دتی۔ اچھا، میں تینوں کی دیواں بھائی؟ میں تینوں کہ ہتھ تے منہ لے کے اور ساڈے گھر آ جا۔ جتنا چھوہر آلیاں دا فرض بندا، اتنا چھوہر آلیاں دا وی فرض بندا اے۔ کیوں؟ ایہہ تاں تاڑی دو ہتھاں نال وجدی، کلا ہتھ کی کر سکدا اے؟ اچھا، ساری زندگی انہاں نوں کھوایا نوں، پکا کے کھوایا نوں، انہاں دے کپڑے دھوتے نیں، انہاں دے تے جتیاں صاف کیتیاں، او انہاں دے سارے دھندے توں کیتے، انہاں دا فرض کوئی نہ بندا بئی دھی جو اسی دیندے پئے آں، تے اساں دھی نوں سامان ہی دیونا؟ تے میں انہاں دی بہن ہاں، انہاں دے نال رل کے جمی ہوئی ہاں، ماں پیو ساڈا مویا ہویا، تے میں ہی انہاں دے کپڑے دھونے ہن، میں ہی انہاں دیاں جتیاں پالش کرنیاں ہن، ہور کیں کرنیاں ہن؟ تے سامان ہی تینوں تہہ نوں دیونا اے کہ مینوں دیونا نے؟ ہیں؟ ابو، تسی مینوں ایہہ دسو، جیہڑیاں نہیں لے کے آندیاں، انہاں نال ایہہ رویہ رکھیا جاندا اے جو تسی میرے نال رکھی بیٹھے ہو؟ بھائی نادیہ، میری گل سن، میرا پہلا تے آخری فیصلہ سن لا۔ میں بھائی ایہہ سامان لینا ای، جے اگر ابو، میری گل سنو، ابو، میری گل سنو۔ میرے بھراواں کولوں تہانوں میں اگے وی آکھیا، جو بندا ای انہاں دتا اے۔ اچھا۔ انہاں نوں ہن مجبور نہ کرو تے انہاں نوں ہن ذلیل نہ کرو۔ او اگے بیچارے ڈبے پین قرضیاں چوں، تے میں نہیں انہاں کولوں جہیز منگ سکدی تے نہ میں کوئی منگنا اے۔ چلو ٹھیک اے، میں انہاں نہ ذلیل کرینا، نہ خوار کرینا۔ چلو، تینوں تے طلاق دے سکدے آں۔ طلاق؟ او پتر کولوں تینوں تے میں طلاق دیوا سکدا ہاں نا۔ ابو، میری گل سنو، میں نہیں چاہندی مینوں طلاق ہووے۔ باقی ٹھیک اے، اگر تسی آہندے پئے ہو نا کہ سانوں باقی سامان وی چاہیدا جہیز دا، تے میں جا کے بھراواں نال گل کردی ہاں، پر مینوں طلاق نہ دیویا اے۔ تے ابو۔ ٹھیک اے، نہیں طلاق دیویندا، جا بھراواں کول، انہوں آکھو بس سامان دیویں۔ اچھا، ٹھیک اے۔ میں تاں اس گل تے راضی ہاں، میری توں دھی ہے۔ میں ایہہ نہیں بھئی میری توں دھی نوں، میری توں دھی ہے، پر سامان تے میری دھی دا حق بندا ہے نا۔ ہیں؟ ہاں جی، بالکل۔ ایہہ تاں کوئی نہیں، میں تیرا سامان ویچ تاں کوئی نہ چھوڑنا۔ سامان تاں آندا ہے میرا پتر ہونا ہے نا۔ اچھا، ٹھیک ہے، میں اپنے بھراواں نال جا کے گل کردی ہاں اس بارے۔ چلو ٹھیک ہے۔ لے، جس لے ویکھو پیراں تے ڈھے پونا، واسطہ اللہ دا ای، میرے بھرا مزدور ہن، او نہ دیویں نا، اجے مزدور ہن تاں۔ اس لے سینہ کڈھ کے جی فلانی شے دیساں تے فلانی شے سی، بعد ہی دے لیساں جی۔ چار منجیاں، چار بسترے منہ ہتھ تے لے کے او ساڈے ویہڑے چ بنی آئی۔ پتہ نہیں کلوکی پیڑ نہ پئی چھڈیندی ہوئی، ہاں دے کی چکر، دوائیاں ہی بہوں لئیاں نا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام، بسم اللہ، کی حال ہے بھالی؟ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک بھائی، تسی سناؤ؟ اللہ پاک دا احسان، شکر ہے ذات پاک دا۔ تے احمد شیر کوئی نہیں نال ہے؟ نہیں، احمد شیر کوئی نہیں نال آیا۔ تے توں کلی آ گئی؟ ہاں جی، میں کلی آئی ہاں۔ تینوں میں اگلی واری فون کیتا ہے، جدوں وی آویں نال یا سوہرے لے کے آئی کر یا گھر آلے نوں، تے توں کلی اتھوں بھج وگنی، بندے ہی کجھ آہندے نیں۔ بھائی، گھر تاں ابو ہی ودا، تے احمد شیر جیہڑا ہے، او بھوانے کتے گیا ہویا کم کسے۔ تے کیسے حالات ہن، کیویں پیا وقت نبڑدے؟ حالات صحیح حالات ہن، کی ہونا ہے۔ چلو شکر ہے، شکر ہے، اللہ پاک شالا سکھ دیوے میری بہن ہو۔ تے چنگا اک واری شاباش توں لے کے نکلنا ہے۔ شاباش، اگلے شاباش ہے جو پیو نوں بڑا اچھا وقت نبھیندی پئی ہے۔ بھائی، میں تاں شاباش چلو اتھوں لے کے نکلساں، پر او اس قابل نہیں، خاص طور تے میرا سوہرا، کہ او مینوں شاباش دیسی۔ میں شاباش دے لائق ہوئی ہووی نا، تے اس مینوں شاباش کوئی نہیں دینی، اس مینوں لعنت ہی دینی ہے۔ او میری بہن، بڈھا بندہ ہے، او مڑ کسے بڈھے بندے دے ایہو ہی ہوندا، جیہڑی ذہن تے او وگا دیونی۔ ایسی تاں تیرے نال لڑائی او نہیں نہ لڑدا، مڑ کپدا کپدا رہندا سی۔ بھائی، ایہہ دسو، مینوں تسی اس گھر دے وچ کیوں دتا؟ کٹیون واسطے، مریون واسطے، بے عزتی کراون واسطے؟ مریون واسطے؟ دس نا مینوں کیوں دتا ہے؟ کیہڑا میں گناہ کیتا ہے انہاں دا یا کیہڑا میں گناہ کیتا ہے تہاڈا؟ کوئی کیوں مینوں سزا ملدی پئی ہے؟ تے کئیں ماریا تینوں؟ توں دس تے سہی بھئی فلانے میرے نال۔ میرا بھرا، ایہہ مارو نہیں ہوندا۔ منہ دی جیہڑی گل ہوندی ہے نا، او مارو نہیں ہوندا۔ سمجھ آئی نا؟ باقی ایہہ ہے، میں جدوں دی اس گھر وچ پرنی کے گئی ہاں نا، مینوں اک منٹ وی سکھ نہیں ملیا اس گھر وچ۔ مینوں ذلیل تے تنگ ہی کیتا گیا ہے۔ تے تنگ کرن والا صرف میرا سوہرا ہے، ہور کوئی وی نہیں۔ اوئے، اونوں نانگ وڈھے، توں اس دی گل نہ کر۔ بڈھا بندہ ہے، میں نہ کوئی گل، جدوں خود احمد شیر چنگا ہے۔ او بڈھا بندہ، باقی جیہڑا سامان آندا نا جہیز دا، او منگدا پیا ہے۔ نہیں تاں اس مینوں آکھیا، "سامان تیرے بھراواں نہ نہ دتا، تے میں اپنے پتر نوں آکھ کے تینوں طلاق دیوا چھوڑنی ہے۔" طلاق دیوا چھوڑنی؟ میرے نال دن رات، دن رات جہیز دا جھیڑا گھتیا جاندا ہے۔ او میری بہن، تینوں آپ نوں پتہ حالات اس طرح نے، آ تھوڑی دل ٹھہر جا ہے۔ میں میرا بھرا اونوں بڑی سمجھاون دی کوشش کیتی ہے۔ اک میرا بھرا سجی مزدوری آلا ہے، دوآ بیچارہ گھر وی چلیندا پیا، اپنا وی خرچہ پانی کردا پیا، لین دین وی کردا پیا۔ او کدوں تہانوں باقی دا سامان دیون؟ جیہڑا انہاں کولوں دپدا، او انہاں بیچاریاں دتا ہے، ہن او نہیں دے سکدے۔ لیکن میرے سوہرے دی زبان تے ایہو ہی گل آ، مینوں باقی دا سامان چاہیدا ہے، میرے ولوں بھاویں وک جاون، میرے ولوں چوری کرن، ڈکیتی کرن، جو مرضی کرن، مینوں او باقی جہیز دا سامان وی چاہیدا ہے۔ مینوں دس میں کیہڑے بوہے تے جاواں؟ تے جیویں جیویں وڈا ہویا جاندا، تے پتہ نہیں عقل کدے وگا جاندا۔ اس وقت اس نوں ایہہ اساں دسیا۔ اور دوسری اس گل کیتی بھئی برادری دے وچ بہہ کے تیرے بھرا پھنڈے ہن، بھئی ادھا سامان اسی دتا ہے جہیز دا، باقی ادھا اسی دیساں ہے اپنی بہن نوں ہتھ بنھ کے۔ تہاڈے کولوں نہ ہوندا یا تسی نہ دے سکدے، تے تسی اونوں اس ٹائم آکھو چا، اونوں تسی لارے چ رکھیا ہے۔ اس اتھے میرا جینا حرام کیتا ہویا، مینوں دن رات ذلیل اس بندے کیتا ہویا۔ میرے منہ وچ روٹی ہوندی، سرے لتر ہوندا ہے۔ میں کی کراں تے کی نہ کراں؟ بے شک میرا گھر والا میرے نال گل نہیں کردا، لیکن او پیو جیہڑے برے ہوون نا، او عقل اپنی چنگی اولاد دا وی کڈھ لیندے نیں۔ میرا گھر والا میرا احساس کردا ہے، اپنے پیو نوں سمجھیندا ہے کہ ابو، اس کم توں کھلو رہو، لیکن او پتر نوں وی پتہ نہیں کیہڑے کیہڑے میری بہن، چپ کریں میری بہن، اساں کسے دے سر تے نہ، اوہدے سر تے نیک چاڑھنی ہے۔ سامان تے میری بہن اگے تھوڑی تھوڑی اکھڑائی آئی۔ اللہ کریسی ہن دیوار دے اوپر تے کرائے داری پمدا، حالات ٹھیک ہو جاسن۔ تے میری بہن، انہاں توں آکھو بھئی او کھاندے نہیں، او وادھو دا دیون تے گھٹ او نہیں دیندے۔ تے بھائی، جدوں میں جو اونوں آکھیا مینوں نہیں چاہیدا، میرے بھرا ماڑے ہن، میرے بھرا یتیم ہن، تے اس دا کیہڑا تک بندا ہے مینوں بار بار ٹارچر کرن دا؟ توں پریشان نہ ہو، اللہ کریسی، اللہ دا بھی حالات ٹھیک ہو جاسن۔ تے نالے اونوں سمجھائی کر، تے وڈا بندہ ہے، ایڈی ذہن تے رکھن دی لوڑ ہی کہ جدوں مالک او نہیں کرندا من شیر۔ توں مینوں اے دس، انہاں نوں کیہڑی شے دی کمی ہے؟ انہاں تے 4 کلے بھوئیں وی ہے۔ گھر اچ اگے فرنیچر وغیرہ وی ہے، گھر وی اپنا ہی نے، اتنے رجدے پجدے نے کہ او میرا سامان جانا تے انہاں دی پوری پوندی ہے۔ شرکت کدے جاوے، شرکت کدے جاوے، اس نوں سروں کھوٹ اسے گل دا بھئی اساں کیہڑا بھیڑا کیتا، اساں تے کنجرا الٹا اس نال چنگا کیتا۔ ہن او مہنے تے لگ گئے، دھمی توں شام تے ہتھاں تے ہوندا سو آٹا تے گلی گلی پھردا ہے۔ جے اساں اونوں دے چھڈے تے اج او وجو وریام بنیا بیٹھا، میں آونا، میں اونوں آکھنا بس کر، جیہڑیاں توں آپیاں نوں اتنے جہیز سامان دتے نو۔ ہیں؟ او وی روندیاں دھوندیاں تے بوہے توں اٹھی گئی تے ہن سامان یاد آ۔ شکر ہے 4 کلے زمین دے اس کول آئے نو۔ میں تاں حیران پریشان ہاں۔ او جناب 4 کلے دا ناس کیتی کر۔ جس میری بہن نال گل کرنی، میں ہڈبا چیر کے رکھ دیونیاں نو۔ اچھا، میری گل سن، بھائی جس ٹائم آون نا، ہاں۔ انہاں نال وی گل کرویا، میری وی تے آپ وی انہاں نال گل کر۔ آئی تری وار ہو گئی ہے، او کھپدا پیا، آندا پیا، آندا، پتہ نہیں او اتھے بھج گیا ہے، کی کرے نا، میں دوائی توں آیا بیٹھا۔ اس دا اپنا کم نہیں، اس دی پرائی نوکری ہے۔ پرائی نوکری ہے۔ تے باقی اے ہے بھئی اونوں چھٹی ملنی ہے تاں اس بیچارے آنا ہے۔ چلو تے منہ دھیان نال جاویں تے اگاں واسطے جدوں وی آویں کسے نال لے کے ٹری کر۔ پتہ ہی ملک کیہڑیاں کیہڑیاں گلاں کرنا پیا، بہن کلی ٹردی ودی ہے، پتہ نہیں کیوں بنی ودی ہے۔ ٹھیک ہے، اللہ۔ چنگا، اللہ پاک سکھ دے۔ تو جیون نوں آکھیں بھئی ٹھلے ٹھلی کچھ گھوڑیا۔ مینوں پتہ ہے ایڈے تسی ریاست دے مالک ہو۔ شکر ہے اللہ پاک دے کم ہن بھئی، ہن تہاڈے کول چار کتڑی آ گیا تے پرے بنے کھلے ہو۔ نادیہ، پانی دا گھٹ تاں لے آویں۔ کوئی نہیں نادیہ۔ کدے گئی ہے؟ نادیہ پیکیاں گئی۔ کیوں؟ دسیا ہی کوئی نہیں سو۔ انہوں آکھیا، دسیا ہی کوئی نہیں سو۔ میں دس کے گئی ہے، مڑ تین کول لازمی تیرے کول اچانک دسنا۔ کی خیریت آس، کوئی دکھ سکھ تے؟ ہاں، بڑیا روز میں، اے ویلا جیہڑا میرے سر نوں پیڑ چڑھی ہوئی ہے تے سر نوں لگی ہوئی ہے۔ کیہڑی شے دی؟ او سامان نہ آئی، اوہدے بھراواں آکھیا۔ اے انہاں نوں آہدی کائی نہیں۔ تے میں جتھے سامان نہ ہووے نا، میں الکن جے لگی، میں نا جتھے سامان نہ ہووے نا، اتھے تے میرا دل نہیں۔ بڑے او سامان نوں چگنا ہے تو، ہیں؟ ساتھ سامان اگے کوئی نہیں جیہڑا استعمال کردے پئے آں۔ اچھا۔ ہاں۔ او رن مریدا، توں مینوں ہی نوں جاندا۔ جیہڑی ضد تے میں وی چڑھیا کھلوتا نا، میری ضد نوں مڑ توں نوں نہ جاندا۔ پتہ نہیں کیہڑی گل دی اے ضد ہے بھئی۔ اس ضد دا کی فائدہ بھئی؟ گھر برباد ہو جاسی تیرے پتر دا وی تے او غریب وی اجاڑ کے بیٹھی ہوسی۔ نہیں برباد نہیں ہوندا، نہ ایڈی ٹینشن لے۔ نہ، توں مینوں اے دس، او شاہوکار ہوندے تے انہاں کنجراں مڑ کارا میرے نال کرنا بھئی اسی پھر پیاسے تے دے چھڈساں۔ پھر پیاسے نے، انہاں آکھیا برادری دے وچ آکھیا ہئی، بھائی اسی نا مہینے دو تائیں اسی سارا سامان بہن نوں بنا کے دیساں۔ ابا، خدا دا خوف کر، انہاں شودیاں دا اپنا مسے نظام چلدا پیا۔ جے انہاں دے کول ہوندا تے برادری دے وچ او اس ٹائم برات نال دیندے، انہاں دی عزت بنیا۔ او جنہاں غریباں اس ٹائم نہیں دے سکے تے انہاں دے کول نہ گنجائش ہوسی۔ توں اونوں گل چھڈیا، اونوں آکھے بھئی جا کے سامان لایا۔ انہاں دا نظام چلے تے بھاویں مڈھوں نہ چلے۔ تیرا نظام رکا پیا سامان اٹھے۔ میں بھائی سامان چاہیدا، میں ہور کی آنا؟ کیوں، کی رولا؟ پیو ہے میرا؟ میں پتر ہاں، بہرحال جو غلط ہے نا، او غلط ہی ہوندا۔ کوئی نہیں غلط۔ اے غلط کوئی نہیں من۔ اتھے او انہاں نوں کی آکھسی شودیاں نوں؟ کی آکھسی؟ آکھسی سامان دیو تے دیسیں اگلے۔ کیہڑی شے دی کمی ہے؟ ہن کفن دفن دا سوچیا کر پچھلے پارے، نہ کہ ملخ دے اجاڑن دا سوچیا کر۔ آئے ویندا پیا، میرے کول ولا تے کوئی دانے والا گھر تک، خدا دا واسطے، میں تیرا پیو ہاں۔ میں سدھی چا گل کریوے تاں آکھ میں تے پیو ہاں، توں میرے اگوں بولدا پیا۔ میں جو منگ بیٹھا سامان تے میں تے ہن لینا ہی لینا ہے۔ تے سامان کی قبر وچ توں لے جاونا؟ جدوں میری ماں دا اتنا سارا سامان پیا ہویا ہے، او استعمال ہوندا پیا ہے۔ اچھا، او سامان جو آ جاوے، او کائیں ورتنا؟ کائیں ورتنا؟ نہ، ایمان دی دس۔ کوئی پراہنا آ جاوے۔ اچھا۔ 10 وی بندے آ جاون، 20 وی آ جاون۔ ہاں۔ کوئی دس، او بھانڈیاں توں علاوہ ایویں تلی تے انہاں رکھ کے دیندے آں؟ او یار، تلی تے رکھ کے نہیں سے دیندے، احمد شیر، میری گل توں سمجھ۔ اونج نہ سمجھدا پیا میں۔ لین توں لہہ گیا تے جیہڑا فرقیوں نکل جاوے نا، اونوں بندہ بڑا اوکھا لین تے لے آندا ہے۔ پتہ نہیں ہن توں کدوں آونا ہے لین۔ اچھا، ایہدا مطلب ہے کوئی نہ، میرا پیو۔ میں پاگل ہو گیا، میں فرقیوں نکل گیا۔ میری گل سنے نا، نماز پڑھی کر، نہ تینوں اس توں کم نہیں سے آندے۔ اچھا۔ نماز پڑھی کر، اللہ اللہ کیتی کر، تے خیر منگی کر اپنے اگلے پچھلیاں واسطے۔ میں نماز ہی پڑھساں، ہاں۔ اللہ اللہ ہی کرساں تے اے وی دعا منگساں، میرے اللہ، اے نادیہ نوں بھرا سامان دیویں تے ایتھے لایا وے۔ توبہ یا اللہ۔ توبہ یا اللہ، توبہ۔ توبہ میرے اللہ۔ اے جہیز لعنت ہے اور ہمیشہ اے لعنت بنی رہنی ہے۔ توں میرا پیو ہے، چواؤں ہے مینوں۔ توں اپنا کم کر، میرا سر نہ کھا ہن۔ بس، تیری بڑی مہربانی۔ آیا تے اگے او سر چٹ لیا، ہن توں آیا پچھڑی رن دا۔ اوئے آ بیلیا، ٹائٹ ودا ہیں؟ ہاں۔ تے ایتھے کی کردا ودا دھپے؟ ہاں۔ ہلا، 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 مکئی دے پارے تے ودا۔ سنا دے، چاچا جیون کے آندا جاندا رہنا۔ ہاں۔ خیر مہر ہے ساری؟ ہاں۔ صحیح ہے۔ تے احمد شیر بھی ٹھیک ہے؟ ہاں۔ تے او چھوہر بہن ساڈی نادیہ؟ ہلا، ہلا، او بھی ٹھیک ٹھاک ہے۔ تے باقی واڈ گواڈ بھی ساری خیر خیریت ہے۔ ہاں۔ بڑے ہورا کدی چکر لا لیا کر ادھر ساڈے ول بھی۔ ہاں۔ چلو، صحیح ہو گیا۔ تے ہور؟ چل ٹھیک ہے، مڑ ملدے آں۔ ہاں۔ نادیہ، کے لے آئی؟ ہن ہی آئی ہاں میں۔ تے ٹکری کائیں نوں مینوں، کی رولا ہے؟ کیوں سر نپ کے بیٹھی؟ ہاں، کجھ وی نہیں، ایویں بس ہن دھپ تے جو گئی ہاں۔ تے نالے گڈی لوڈ کراون گئی ہاں۔ احمد شیر، کملیاں گلاں نہ کیتیاں کر۔ اچھا۔ باقی ایہہ ہے کہ گڈی تاں لوڈ ہو کے آنی ہے اس گھر وچ، چاہے او لیٹ آوے تے چاہے سویر آوے۔ اے توں مینوں دس، تینوں جیویں میرا پیو آکھے اوویں منہ چا کے بھج وگسیں؟ مینوں کوئی نہیں تیرے بھراواں دا پتہ، ہیں؟ جدوں انہاں شودے کیڑیاں کول نہیں گنجائش ہو، تے تینوں ابے آکھیا تے توں ٹر پئی انہاں کول جہیز لین۔ احمد شیر، میری گل سن، میں کیویں تینوں دساں تے کیویں نہ دساں۔ تیرا پیو مینوں بار بار اکو گل کردا ہے کہ میں اپنے پتر نوں آکھ کے تینوں طلاق دیوا چھوڑنی جے اگر تیرے پیکیاں باقی دا سامان مینوں نہ دتا تاں۔ اوئے اللہ میرا۔ تے میں کی کراں، میں کدے جاواں، میں کینوں دساں؟ ہن میرے بھرا ہن او۔ مڑ اے دھمکی سن کے توں پریشان ہو جاندی بھئی میں طلاق نہ ہو جاوے۔ احمد شیر، دھمکی حقیقت وی تاں ہو سکدی ہے نا۔ باقی ایہہ ہے، ٹھیک ہے، توں میرے نال اچھا ہے، میرے ساہ نال ساہ لیندا ہے، یا اسی میاں بیوی اک دوئے نوں سمجھدے آں، توں میرے نال کر لیندا ہے، میں تیرے نال کر لیندی ہاں، لیکن او تیرا پیو ہے تے میرا سوہرا ہے، تے جدوں اوہی آہندا ہے بھئی میرے نال پہلے دے توں گل ٹکی ہوئی ہے تیرے بھراواں، میں کیویں چھڈ دیواں؟ میں اج وی تیرے پیو دیاں بہت ساریاں منتاں کیتیاں نا احمد شیر، میں تیرے پیو نوں بہت سمجھاون دی کوشش کیتی ہے کہ میرے بھرا یتیم ہن، میں یتیم ہاں، ساتے ماں پیو کوئی نہیں۔ اک میرا بھرا شودا 30، 35 ہزار پنجی لیندا ہے، او مسے گھر دا نظام چلیندا ہے۔ دوآ میرا بھرا ہے، او دیہاڑی دپا کردا ہے۔ باقی اتنا سارا جہیز دا سامان او کدوں دیون، جیہڑے تے اپڑدیاں نوں دتا تاں ہے انہاں۔ اچھا، ہن بس کر، کی ہو گئی؟ کھپی جانی ہے، کھپی جانی ہے، کوئی میری کرے تے وی سن لا۔ نہ جہیز ادوں لینا، تے نہ ہن ابے دی کوئی گل سننی ہے۔ لڑائی پوندی ہے تے پوے پئی، میں ہن آپے ٹھا لیساں گیا۔ سمجھ آئی ہے نا؟ اے روز روز دا تماشا۔ تے آ خبردار، کدی وی ذہن وچ سوچی ہوئی بھئی احمد شیر تے مینوں ابے دے آکھے لگ کے تے طلاق دے چھڈسی گیا۔ او دے وی نوں ہونا۔ سمجھ آئی ہے نا؟ میں ہن ابے نال سائے کیتیاں نا، ڈھیر ساریاں کیتیاں نا۔ احمد شیر، توں اچھا ہے، اللہ پاک تیری زندگی کرے۔ بہوں ڈھیر اچھا ہے، میرا احساس کردا ہے، میرے بھراواں دا احساس کردا ہے، لیکن تیرا ابو بہوں ظالم ہے۔ تینوں نہیں پتہ میرے نال کی کی کردا ہے او۔ میرے نال او گلاں کریندا ہے، میرا دل چیری جاندا ہے۔ توں مینوں دسیندی کیوں نوں ہن گلاں؟ بس میں ہن چپ کر سنی رکھدی ہے نا۔ میں نہیں چاہندی، کیونکہ میں تیرے پیو دی عزت کردی آں، ریسپیکٹ کردی آں۔ اچھا، بس کر، رو شو کوئی نہ۔ میں تینوں رواون واسطے اس گھر چ آندا؟ توں رو شو کوئی نہ۔ تے آئندہ واسطے ابا تیرے نال کوئی گل نہیں کرسی، میں وعدہ کردا۔ اچھا، باقی ایہہ ہے کہ میں گئی تاں ہاں، بھائی نکا تاں ٹکریا ہی کوئی نہیں، اوہ تہانوں پتہ کم تے ہوندا ہے، اس آ جانا اج کل وچ، کی پتہ آ وی گیا ہووے، کیونکہ بھائی آہندا پیا بھئی اس آ جانا ہے، ایتھوں گئے ایتھوں ہی ہے۔ تے باقی بھائی ملنگی نال میں گل کیتی تے اس ایہہ گل کیتی ہے بھئی اسی دیساں ہے تینوں سامان، جویں حیدر آندا ہے اوہدے نال میں صلاح مشورہ کر کے باقی جیہڑا سامان رہندا ہے اوہ اسی دھی نوں ہتھ بنھ کے دیساں۔ لیکن مینوں پتہ ہے احمد شیر، میرے ویرا میرا دل رکھن واسطے یا میری وجہ نال اوہ چپ ہو جاندے نیں یا میرا دل رکھن واسطے مینوں ایہہ گل کر چھڈدے نیں، لیکن انہاں دی گنجائش کوئی نہیں جے اس دا باقی سامان دیون دی۔ اچھا۔ اگر انہاں دی گنجائش ہوندی تے توں ایہہ سوچ، اوہ مینوں اودوں ہی نہ دے چھڈدے۔ ایہہ ساریاں گلاں ہو چکیاں، میں پیو نال کیتی ہے۔ تے توں ہن ایتھے سیک تے نہ مار، توں ہور باہر بہہ جا، ہن ابا جانے تے میں جانا۔ اچھا، ٹھیک ہے، میں آندی پئی۔ آ رو شو نہیں، چپ کر۔ تماشا تے ویکھ، پیو میرے دا مڑ بنیا ہویا۔ احمد شیر، توں سچا ہے اپنی جگہ تے۔ توں تاں نکل جاندا ہے کم دھندے ال، لیکن تیرا پیو جتنا مینوں ذلیل کردا ہے اس جہیز دی وجہ توں، مینوں پتہ ہے یا میرے رب نوں پتہ ہے۔ پر توں مینوں جتنا وی آہندا رہویں نا، بھئی توں جہیز دا ناں نہ لیا کر، یا میرے پیو دے آکھے نہ لگ کے پیکیاں دے بوہے تے گئی کر۔ پر میری مجبوری آ مجید، کل نوں تیرا پیو تیرا وی عقل کڈھ سکدا ہے بھئی اینوں طلاق دے، بھئی ایندے بھرا اپڑدے تاں ہین کوئی نہ پئے سامان تے۔ تے ہو سکدا ہے تیرا وی عقل نکل جاوے احمد شیر۔ باقی ایہہ ہے کہ بھائی آکھیا بھئی حیدر آندا ہے تے میں اوہدے نال گل کر کے تے مڑ تینوں میں دساں۔ چلو، جو ہویا ویکھیا جاسی، پر میں کدی وی نہیں چاہ سکدی کہ میرا طلاق ہووے یا میں اس گھر وچوں اس گھر وچ دوبارہ جاواں تے مینوں لوگ آکھن نا طلاقی ہوئی ودی نے۔ واہ حیدر خان واہ۔ ہاں ملنگی ویرا، سنا۔ اللہ پاک دا احسان ہے، کل آیوں تے آ کے مڑ نکل گیوں، مڑ خبر تینوں ذری کائی نہ بھئی میں بھرا کول 4 منٹ بہواں یا کوئی دکھ سکھ دی کراں۔ ملنگی بھرا، تینوں پتہ اگے مہینے بعد چھٹی تے ویندا ہے۔ تے کوئی بیلیاں ساتھیاں دے گیا، میں لیٹ جے آیا تے اکھ لگ گئی تے ہن اکھ کھلی ہے۔ ہاں، تے تیرے نال گل کرنی آہی، چھوہر آئی آہی۔ نادیہ بہن؟ ہاں، نادیہ بہن آئی ہے۔ کدے گئی؟ وگ وی گئی؟ نہیں، نہیں، تے توں پہلے آئی آہی تے مڑ وگ گئی آہی۔ ہالا، میرے آون توں پہلے؟ ہاں، تیرے آون توں پہلے آئی ہوئی تے دھپ دے اُتے بنھی ہوئی آہی، اتنا اک اوہدا منہ نکلیا ہویا۔ کیوں، خیر آسو؟ خیر آسو، او جیہڑا سوہرا صاحبان ہے۔ شکر اوہدی اکھیں کھل گئین، او کاراں پیا کریندا ہے، او کاراں کریندا ہے۔ ہاں، ہاں، تیرے بھراواں بڑا سینہ کڈھیا ہے، بڑے چوڑے ہوئے ہن، اسی سامان دیساں ہے، سامان، او سامان لے آ انہاں دے کول جی، جویں ہو سکے۔ چاچا جیون انہاں نوں فورس کردا پیا؟ جی ہاں، جیون بھائی ابے حلے حال گھر کیتی کھلا۔ اوہدا تاں ٹکر ہی حرام کیتی کھلا، شالا اس حرام جناب۔ اے میں دسو تے ساڈا بھنویا صاحب جیہڑا ہے، اوہدا کی بیان ہے؟ او پیو دی منیندا ہے، بھاویں او منہ سواݨی دے منہ تے لکھ وی آکھے، بھئی میں نہیں آندا، او سارا پیو اس نوں گلاں تے لیندا، تے او گل نہیں کریندا، پیو جو پچھوں بھئی صحیح کرن والا۔ تے او میرا بھرا گل بݨی ہوئی ہے، بھئی ککھ رہ جاون شریکاں وچ، بھاویں رہ کلی دا ککھ نہیں۔ ملنگی یار، اے تے غلط گل ہے ہن انہاں دی۔ اے میں دسو بھئی، بہن جس لے پرنا کے دتی آ، اس لے اساں تاں جے کوئی گل وی نہ کیتی بھئی اسی اتنا سامان دیساں گے۔ ایہا گل ہوئی آ بھئی جیہڑی ساڈے کول چار کولیاں ہوئیاں ساں، اوہ دیونیاں تے او دے چھڑیاں اساں۔ یار، ایہو تاں گل ہے، ایہو تاں چنگا نہ پیا معلوم ہوندا۔ جس وقت ساڈے بوہے تے آیا، اے بچو بچو کر کے معلوم انج ہوندا بھئی ہن اے جیون خان دی جند نکلدی ہے۔ اساں کیتا چنگا، ہن او چنگا بھائی انہاں دا گھر جیویں جیویں وسدا، ہن او پچھلیاں گلاں یاد آندیاں پئیاں۔ ہن ملنگی توں وڈا ہے، مینوں دس بھئی میری جیہڑی تنخواہ ہے، اوہدے وچ تاں مسے گزارا ہوندا پیا۔ تے توں دس ہن، توں کی سوچیا اس بارے؟ میں ہن کو میرے کول دولت جڑی پئی ہے، میں وی دیہاڑی کر کے ہم نے تے مسے اپنا ٹائم نبھائینے آں۔ جیہڑا دور جاندا پیا ملنگی، توں آپ سیاݨا ہے، ہن ویکھ لے بھئی آٹا کیڈا مہنگا، گھر دا گزارا ایڈا اوکھا ہوندا پیا۔ تے ہن اے نواں توت کلا۔ اوئے، او نہ تے 4 کلے زمین دے، مکدی شے کائی نہیں گھر۔ او صرف ہن پھوک دے وچ لگا کھلا۔ توں میری من نو۔ ہاں۔ بھائی احمد شیر نوں توں ٹکر او، توں وڈا ہیں۔ ہاں۔ توں اونوں طریقے نال گل سمجھا، اونوں آکھ بھئی احمد شیر بھرا، ایہو کجھ ہوندا ہے۔ بھئی اساں جدوں تہانوں دھی دے چھڈی، اساں سب کجھ دے چھڈیا، ہن اسی پچھوں کدوں سامان لے کے آئے؟ نہیں، میں متھے تے لگدا یار۔ میں احمد شیر، میں اس متھے، جیون دے متھے میں کوئی نہیں لگنا۔ جے تیرے کول نہیں گل ہوندی تے مینوں دس چا، جیویں توں میرے نال کھپن لگ جانا، او نہ ہووے توں بھنوئیے نال نہ شروع۔ اے مڑ کی، کلیاں کیوں جانا، رل کے جانے آں تے بوہے تے تینوں گل کرنے آں، بے کائی شے وی نہیں کدائیں جاندی، اسی تہاں دی ساہ ہے، او بہن ساڈی دا حق ہے، بھاویں سانوں تلے لی اور نہ پیا تاں اوہدا حق اساں دیونا ہے۔ چلو ٹھیک ہے، انج ہے بھئی او بل آیا پیا، او پچھلا وی توں کوئی نہ تاریا، ملنگی تینوں پیسے وی گھلے، کجھ حساب کتاب ویکھیا کر یار۔ میرا بھرا، میرے ہاں چ پیڑ ہوندی۔ ہاں چ پیڑ ہوندی تے دوائیاں کڈ، وکھرے تینوں میں پیسے گھلینا تے او ہن میں بل تارن دے، اتھائیں بہو 5 منٹ، ہاں۔ بل وی تاری آواں تے میں کوئی برف شرف لئی آواں تے مڑ نکل۔ ہاں، تے ہنے مڑ آوݨ دی کری ہاں، پر آنا میں سر لے جاویں۔ نہیں، میں نہیں مڑ جاندا۔ ہاں، نادیہ نال میرا وی دل ہے، اج بہن نوں میں کہا مل لواں جا کے۔ تے اس نال اج حیدر آ جو نال، جیون نال ہی گل کرنے آں۔ بھئی اے ایڈی خصمی کائی نہیں، ایڈی توں سمجھی ودا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ کدے گئے بہن نادیہ تے احمد شیر بھرا؟ ودی ہے نادیہ۔ احمد شیر کدے؟ احمد شیر گھروں نکلیا ہویا۔ توں ہیٹھاں منہ کر کے گل تے لگ پیا۔ تسی حکم کرو، کیویں آئے ہو؟ ساڈے کیہڑے حکم ہن چاچا، ساڈی تاں عرض ہی ہے۔ آ نت دا شور بنڈی تہاڈا پیا ہویا ہوندا۔ تے آئے آں بے پتہ سر کر، کی گناہ ہے اوہدا، کی قصور ہے؟ نت دیہاڑی ہوئی بسدیاں پیاں ہوندیاں نے۔ اچھا، بسدی واسطے آئے ہو؟ ایڈے چنگے ہو آ تے مڑ نال سامان لئی آؤ، اج بہوں بسدی دا ڈر ہے۔ نالے او وقت تینوں بھل گیا، جس لے بوہے تے بچو بچو کر کے بنھا ہویا، رشتے دے پچھے آٹا تیری تلی تے آ، جے اساں کنجرا تے اتھے وس وی گئے آں، تے ساڈے نال اے کرنی جیہڑی توں کریندا پیا۔ تے تانوں او وقت بھل گیا، جدے برادری چ آکھیا اساں اتنا سامان دیساں، تے دتا کی نے؟ ہیں؟ او کی دتا ہی نے؟ دسو تے سہی۔ نہیں دتا۔ اک منٹ، چپ کرے نا، گل کرن دے۔ چپ کرے نا، گل کرن دے۔ حیدر بھائی، ٹھیک ہو؟ یکدم ہی ہن تینوں چونکل ٹڑیا دا ناز ہو گیا، توں بندے نوں بندہ نہیں پیا سمجھیندا۔ جٹ بعد کہ سامان لے آؤ، سامان لے۔ ساڈے کول جیلے پہنچ پے گئے، ساڈی او بہن ہے، اسی دے لیساں۔ ایڈے غیرت کرن دی کیہڑی لوڑ ہے؟ ایڈے غیرتی ہوا تے سامان نال چائی آوا۔ توں غیرت غیرت کیوں سنائیندا پیا؟ او جیہدی گھر والی ہے، توں اونوں سد نا احمد شیر، اسی اوہدے نال گل کرن آیا۔ اسی سارے اگے غیرت والے جاننے، بھاری ٹبیاں جیہڑے غیرت والے سارے آئے نے۔ احمد شیر نہ رشتہ منگیا، میں منگیا اے رشتہ۔ تے چاچا، نکاح تاں احمد شیر نال ہویا، تیرے نال تاں کوئی نہیں۔ نکاح ہووے پیا احمد شیر نال۔ بدھی چھوڑی والا میں آپ خود بیٹھا۔ میری گل سنو، احمد شیر نال سانوں مکاون دے، اگر اوہدی وی ایہا ڈیمانڈ ہے نا، تے مڑ میں اوہدی ڈیمانڈ پوری کرنا۔ ٹھیک ہے، اگر احمد شیر ساڈے نال سرج پرج جاندا ہے، تے مڑ چاچا تینوں کیہڑی گل دا اعتراض؟ تے احمد شیر پیو ہے میرا؟ جیہڑا کسے دیاں رویندا ہے، اوہدی اپنیاں وی روندیاں دھوندیاں ہی نہیں۔ او چپ کر۔ ہاں، جیہڑی تیرے دام نوں پٹ پٹ کے ساری دا رو رو کے سہ پمدی۔ تے رو رو کے نہ کیوں روائی نے؟ تساں روائی ہوئی ہے، تساں دوواں۔ دوواں دا کول پڑیا جناب چ پڑی وی کول ساڈا تے تو ہے جیویں کیتا ٹکر ہی حرام کر چھڈیا تو ساڈا۔ اوئے دسو، او کسے بلا دے ہیٹھ آویں، ساری برادری دے وچ تو آکھیا مکالا اپنا کیتا یا میں آیا سامان دیساں، کی دتا نے؟ دھی تے دھی نوں ہتھ تے منہ دے کے ٹور چھڈیا ہی نے۔ ابو، میری گل سنو، جدوں تسی مینوں آکھیا تے میں انہاں نال گل کیتی ہے، تسی نہ کرو تے بھائی، تسی وی مہربانی کرو۔ حیدر بھائی، جیہڑا بقایا سامان رہندا ہے نا، او تسی انہاں نوں دیو۔ تے میری بہن، اسی کھوہ چ پے جاویں، ساڈے کول نہ ہووے تاں یکدم ساڈے موڑی دتی کر۔ تے نہ ہووے تے میں بہن نوں نال لئی جاؤ۔ بہن نوں نال لئی جا۔ اتنیاں نہ کریا گلاں جے اگلا وقت ہوندا۔ وقت ہوندا، وقت۔ او میری گل سنو۔ ساتھوں کسے دی جتیاں ملنگی، ہیلو۔ اے اچے بول چاچا نہ بولیا، اس تے اپنی کوئی جمی ہوئی ہوندی تاں۔ اس تے کئی سنجے۔ اینوں پرواہ کائے نہیں نا، اس تے ہے کوئی نہ۔ اور باجیا مڑ اسی احمد شیر نوں ٹکردے آں، رابطہ کریندے آں جتھے وی۔ اسی اوہدے نال کریندے آں، اساں نہیں دتی۔ توں جاؤ، ٹکر لا، ٹکر لا گا، تساں منہ سر۔ میری بہن، چپ کر کے توں اپنا روے نال کر لینا اس نال۔ ہاں، تساں باہر دے باہروں احمد شیر نوں آکھیا ساڈی لے کے وگ جا۔ دور چگال جائی نہ وے تاں، دور، دور، دور۔ گچال جے، اچھا چپ کر نہیں۔ ابو ابو لائی بیٹھی ہیں۔ ایتھے میرے نال آنیاں گھڑ کے گئے۔ کھلیندی نہیں، مڑو چھمک چھلو جئی۔ رنگی، اونج ویکھ لا، وڈا توں ایں۔ مینوں توں سمجھاونا تے میں تینوں سمجھائیندا، بندہ بڑے بھیڑیاں دے گھر انج نہیں اچا بولیندا۔ نہیں، انج وی نہ تھلے لگاں وسدیاں نا۔ ہاں، احمد شیر۔ اگا لگ گیا۔ تے تسی دھپے کدے؟ کی حال ہے؟ گھر والا آیا؟ ہاں، اے تاں ول گل ہو گئی بھئی، توں اتھاں ہی ڈکیا۔ دسیا ہی کوئی نہیں، مڑ بندہ رابطہ شابطہ کر لیندا۔ میں ہی کم گیا ہویا ہاں۔ ہور سب ٹھیک ہے؟ اللہ پاک۔ جیڑھی عزت میرا بھرا اگے سی کرا کے آئے کھلے آں، شاید تیرے ہوندیاں وی اوہی ہونی آ۔ کی عزت کرا کے آ کھلوتے ہو؟ سمجھیا نہیں میں۔ یار، کی اللہ دے بندیا، بڈھے نیت جیڑھی تیرے پٹا گھتن چھوہر نال۔ سامان لایا، بھراواں ساتھ دا، میں تے پتر نوں آکھنا طلاق دے چھڈ۔ خدا دے بندیاں نوں سمجھا کوئی توں وی۔ اونوں آکھ مینوں وسن دے۔ میں تے جانا تیرا امکان ہی کوئی نہیں وسن تے۔ نہیں بھائی جان، اے کیڑھی تسی گل کردے پئے ہو؟ اسی میاں بیوی دوویں راضی ہاں تے خوش باش ہاں۔ اے تسی کیوں گل کردے پئے ہو؟ میں دسو بھئی اسی بھین تے بھرا آں، اسی کدوں تک اے گلاں برداشت کریے؟ بھئی او اگلے دن روندی روندی نمانی گھر آئی ہے تے او دسدی پئی ہے بھئی چاچا جیون جیڑھا ہے، اس مینوں بھجا چا آیا، اس آکھیا پہلے جہیز دا سامان لے کے آ تے تاں اس گھر وسنے، نہیں تے طلاق میں دیویں۔ تے او گل ہوئی آ، میری گل سن، مینوں پتہ لگا، میں ڈھیر سارا لڑیا ہم پیو نال، تے ہن تہاڈی کی گل بات ہوئی ہے؟ میرا بھرا، تیرے لڑے دا مڑ اثر تاں کوئی نہیں ہویا۔ ہن اسی گئے آں تے تہاڈے والد صاحب اوتھوں آئے سانوں۔ تاں ہی معلوم ہویا بھئی کئی بلا مرے نے ساڈے سر۔ اتھوں تک میرا بھرا او سانوں آکھ لیا بھئی بھین وسانی ہی نہیں تاں سامان ضروری ہے، نہیں تاں آ بھین دی بانہہ نپو تے نال لے کے جاؤ۔ تے میرا بھرا سمجھا، توں ساڈے سر تے وسدا پیا۔ یو ساکا اے خواجے نال، خواجے کول وسنا تے خواجے کیویں تاں بنی ہوئی گل۔ ویر ہی اسے نال۔ کو سمجھا، کو سیاݨا بن توں وی۔ توں اونوں آکھ بڈھڑیا، تیری ہن قبر وچ لتاں، کیوں میرا ہائے جیوا کیتی کھلا ہے؟ یار، حد توں زیادہ بڈھا تاں کم اگاں پٹی کھلوتا۔ اسی بھائیا ہور گل کرے تے سانوں گل سن، گل سنو میری۔ مینوں پتہ ہے دھیاں والیاں واسطے کی کی پریشانیاں تے مسئلے ہوندے نے۔ تے حیدر، تسی گھر وگ جاؤ، پر سکون ہو کے وگ جاؤ۔ ہن اے نا، اج رنڈی رونا میں ہک پاسے کڈھ کے کھلوساں گا۔ میں نا، اے پیو کھلو کوئی نہیں۔ ہن میں نا پیو نال ہک پاسے ضرور اج لا کے کھلوساں۔ میرا بھرا، میری ہک گل من۔ ہاں۔ ٹھیک ہے، تے تہاڈے بزرگاں کول تاں اسی ہو کے آئے کھلے ہاں۔ جی ہاں۔ توں سانوں اپنے من دی دس، جے اگر تیری وی ایہا ڈیمانڈ ہے نا، تے میں پوری کرینا۔ ملنگی بھرا، مینوں پتہ ہے، تتا جیہا بندہ اس طرح مننی کائے نا۔ میں جاننا، میری گل سن، میرے جانن والے ڈاکٹر ہن، میں اپنا گردہ دے چھڈینا تے راجواں سامان دینا میں۔ چغلاں نہ مار۔ بھین دے گھر پچھے تے میں کوئی قربانی دیوݨ نوں تیار ہاں۔ چغلاں نہ مار حیدر، تے جذباتی نہ ہو۔ میں لعنت کرینا ایہو جیہاں چیزاں تے، تے ایہو جیہاں ڈیمانڈاں تے۔ اور جدوں تساں اے دسو بھئی دھی دے چھڈی ہے، تے اس توں ودھ کے، اولاد توں ودھ کے وی شے کائی ہوندی ہے۔ میری زندگی تے لعنت ہے جے میں ایہو جیہے جہیز والی لعنت چاواں تاں۔ میں گل سن میری، اے نا، اج میں پیو نال ہک پاسے لا اے میں اج کٹی کٹا یا رہنا ہی سوں، تاں میرے حساب نال رہنا ہی سوں۔ نہیں تاں مڑ اسی اپنا ڈٹھا کر جیسا۔ او جو وی ہویا نا، میں اج فیصلہ ہک پاسے لا دیساں۔ تے انہاں چیزاں دی سانوں ضرورت کوئی نہیں، تسی بے فکر ہو کے گھر جاؤ۔ ٹھیک ہے، تیری مہربانی ہے میرا بھرا۔ کیونکہ ساڈے شریک نو پتہ کی۔ پریشان نہ ہوو تسی، فکر نہ کرو۔ ہاں، ملنگی دی۔ شاباش ہے۔ گل چنگی کر۔ اوئے ہوئے۔ اج تے گرمی وی حد کڈھی کھلوتی ہے۔ اتھے جھٹ بننا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسی؟ ہاں، میں آکھیا پیو نال اتھے ہی گل کردے آں۔ کوئی خیر دی گل ہے؟ ہاں۔ ابا، ہک گل کرنی ہے تیرے نال۔ حکم کر۔ کوئی تینوں آکھے بھئی 5 لکھ روپیہ لے لا تے پتر دے چا، دے چھڈسیں؟ کیوں؟ کیوں دیواں میں؟ یا تینوں کوئی آکھے 50 لکھ وی دے چا تے پتر دے چا، پیسے لے لیسیں؟ نہیں۔ کیوں؟ میرا پتر ہے، میرا، او اللہ دے بندیا، میرے جگر دا ٹکڑا، میں کیوں دیواں؟ اچھا۔ نہیں دپدا؟ نہیں دپدا۔ اتنا پیسہ، اتنا سارا کجھ، تے مڑ وی تیتھوں پتر نہیں دپدا۔ نہیں دپدا۔ ساری زندگی آرام سکون نال کھا سکدا ہے۔ نہیں۔ تے اولاد اچوں کی لبھدا ہے؟ او تاں بے وفا ہوندی ہے، وڈیاں ہویاں او کم آندی ہے، نہیں آندی۔ بھاویں او وفادار ہووے تے بھاویں بے وفا ہووے، اولاد اولاد ہی ہوندی۔ بہوں پیاری ہوندی۔ پیاری ہوندی۔ اولاد تے یعنی کہ پیسے دا کوئی جوڑ نہیں۔ نہیں۔ سمجھ آ گئی۔ اچھا پیو، اے دسو بھئی، میری جگہ تے اگر تیری ہوندی دھی، تیرا پتر نہ ہوندا، تے تے جیویں نادیہ ہے، انہاں دا پتر ہوندا۔ تے جیہڑی کار توں کر رہیا ہیں ایندے بھراواں نال، انہاں تیرے نال کیتی ہوئی ہوندی، تے ایمان دا ووٹ دیویں، تیرے دل تے کی گزردی پئی ہووے؟ تے اگاں گل کر۔ نہیں، ہن تھوڑا جیہا مینوں جواب دیویں نا۔ بھئی توں مینوں ایہہ دس، ہک 2، 2.5 لکھ دے جہیز دے مگر توں اوہنوں طلاقاں تک آیا کھلوتا ہیں، انہاں دی توں مٹی پلیت کیتی ہے، او شودے پریشان ہن۔ او نکا پیا آہندا، میں گردہ کڈھ کے وی نا، تے میں جیہڑا ہے نا جہیز دینا، میری بھین دا گھر بچ جاوے۔ اتنا وی کوئی ظالم ہوندا ہے بندہ میرا پیو؟ بھئی توں ہک چیز جس دی سانوں ضرورت ہی نہیں، اوہندے پچھے انہاں اتنا نک کیتی کھلوتا ہے۔ انہاں اپنا جگر دا ٹوٹا سانوں دے چھڈیا ہے۔ آپ پیا آہنا ہے کہ اولاد توں ودھ کے قیمتی کا شے نہیں ہوندی، بے شک کوئی 50 لکھ وی دیوے تاں اولاد نہیں دپدی۔ ایہہ وی تاں کسے دی اولاد ہے، ایہہ وی تاں کسے دی دھی ہے۔ کیوں ایندی قیمت کائی نہیں؟ تیری اولاد دی تاں قیمت ہے، قیمتی ہو گئی۔ ایندی کوئی قیمت نہیں؟ ایہہ دھی ہے تاں تو۔ واقعی احمد شیر، میں میرا خیال غلط رستے تے لگا ہاں۔ ابا، ڈھیر سارا غلط رستے تے لگا۔ اس آکھیا میں گردہ ویچینا۔ ہاں۔ کیونکہ انہاں کول ہور تاں ترکہ ابو ہے کوئی نہ۔ مسے حیدر گھر چلیندا پیا تے اس دی چھوٹی موٹی نوکری، او میں تہانوں اگے وی کئی واری دسیا ہے۔ باقی ملنگی ہے، اوہنوں ہک دن دیہاڑی لبھدی ہے، 10 دن او گھر بہندا ہے۔ مڑ انہاں کول اوہ گردے ہی ہن۔ ہک بھرا گردہ ویچ کے تے مینوں سامان دے دیسی لے کے، جیہڑا تہاڈا راہندا کھاندا ہے۔ تے باقی ابو، ہک تہانوں میں گل دساں، میرا ترکہ اوہ دو بھرا ہی ہن، جیہڑے مینوں ماں دا پیار وی دیندے ہن، پیو دا وی تے بھیناں تے بھراواں والا وی۔ انہاں توں علاوہ میرا کوئی وی نہیں۔ تے نالے مینوں تاں اگے ماں پیو دا صدمہ لگا ہویا ہے بھئی اسی چھوٹے چھوٹے ہاسے تے او فوت ہو گئے۔ اسی اپنی زندگی پتہ نہیں کیویں کیویں ہو کے گزاری ہے تے کیویں ہو کے اسی اپنے آپ نوں سٹینڈ کیتا ہے۔ بڑے بڑے لوگاں دیاں خوشامداں وی کیتیاں تے کجھ نہیں لدھا، انہاں ساڈے منہ تے ہی ماری ہے تے سانوں ذلیل تے خوار ہی انہاں کیتا ہے۔ تے اپنا ماں پیو تاں اپنا ماں پیو ہوندا ہے۔ اس بوہے تے میں آئی ہاں تہانوں اپنا پیو سمجھ کے، بھئی میرا سوہرا نہیں، میرا پیو ہے۔ تے مینوں پیو والا پیار چلو ملدا رہسی، پر مینوں دور دور تک پیو والا پیار نہیں نظر آندا پیا۔ نہیں میرا پتر، نادیہ، تینوں ایندے واسطے پیو دا پیار ملسی۔ میں غلط رستے تے آں۔ تساں دوواں نا، میرے پتر تے توں، میری اکھاں کھول چھڑیاں۔ واقعی جہیز تے لعنت ہوندی ہے، جیہڑی میں خود بخود لے رہیا۔ نالے ویسے وی ابو، او اگر گردہ ویچ کے تے تہانوں جہیز دے وی چھڈدا ہے تے کیڈی وڈی لعنت ہے۔ تے نالے لعنت توں ہٹ کے وی میرے بھرا نال کجھ ہو جاندا ہے، میرا بھرا مر جاندا ہے، اللہ نہ کرے۔ نہیں میرے پتر، نہ، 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 بس کر، بس کر۔ میرے پتر، توں میری دھی، میں جو غلطی کیتی ہے، مینوں معاف کر دے۔ ابو، مینوں شرمندہ نہ کرو۔ نہیں، نہیں، میں واقعی غلط رستے تے آں۔ تے میں ایندے واسطے، احمد شیر میرے پتر، میں ایندے واسطے، اینوں آکھ چا ایندے واسطے میرے پیو دی زبان چوں، میرے ضامن بن جا یار۔ آکھ میرے پیو دی زبان چوں کدی جہیز دی گل وی نکلے۔ ابو، مینوں ضامن نہیں چاہیدا، مینوں تہاڈی زبان تے یقین ہے، تہاڈی زبان تے بھروسہ ہے۔ تے باقی ایہہ ہے بھئی، غریب دی دھی دی کوئی زندگی نہیں، کیونکہ جدوں غریب دی دھی دی شادی ہون لگدی ہے نا، تے اوہدی شادی ہوندی ہوندی رہ جاندی، کیونکہ کوئی جہیز منگ لیندے نیں، کوئی آہندے نیں انج کر دیو تے کوئی آہندے نیں اونج کر لو۔ تے ابو، ہر بندہ وی اک جیسا نہیں ہوندا، کئی ماڑے وی ہوندے ہن وچارے۔ نہیں میرا پتر، بس میں ساری گل سمجھ گیا۔ تے توں دھی ہو کے نا اپنے پیو نوں معاف کر دیویں۔ تے او تاں میرا پتر ہے نا، او تاں میرے رستے تے چلن والا۔ ابو، میں تہانوں معاف کر دتا، باقی میرے کولوں معافی منگ کے مینوں شرمندہ ٹھیک ہے میرا پتر، تسی وسو کھٹو، کوئی شے وی نہ لایا۔ توں بے شک جو جیویں تیرا دل آہندا نا، اس گھر دے وچ توں اپنا راج کر۔ اوندا دل ایہو آہندا ہے کہ توں اوندا پیو بن کے رہ تے او تیری دھی بن کے رہوے۔ بس میرا پتر۔ ایندا واسطے اے جہیز تے اے گلاں بالکل، اے جہیز ہے وی لعنت۔ تے میں نا میرا پتر ایندا واسطے تینوں جہیز دے ناں ہی نہ لیساں۔ بس میری دھی خوش وسے تے میرا پتر خوش وسے، میں راضی۔ آؤ، چلیے گا۔ چلو۔